السلام علیکم friends, welcome to our YouTube channel Punjabi شوق۔ ٹھیک اے، ایدھر کی اے جی؟ ایدھر ددھ ابل رہیا جی۔ ایدھر ڈاگز دا کھانا رکھیا ہویا۔ اوہ شے کوئی نئیں میرے کول، میں تہانوں دکھاواں کیہڑی شے دے نال۔ آہ کی اے؟ آہ چمچہ، ایہناں دکھا دینا۔ ایہہ آ جی، ٹھیک آ، بلا، سٹیلا اور دوسرے بچیاں دی وی خوراک۔ اج پہلے دن کدو ایڈ کیتے آ، کدو تھوڑے سیگے تے کدو ہور آ گیا جی۔ اوئے، میرے تے چھٹے نہ پا دئیں۔ ٹھیک اے جی، ایہہ تیار میری بیگم کر رہی اے۔ ایہنے کہیا کتے ایہہ نہ ہووے ویڈیو بنا کے کہویں کہ میں تیار کر رہیا جی۔ ٹھیک اے، ایہہ تیار گھر ہی ہو رہیا، میں صرف ویڈیو ہی بنا رہیا ہاں۔ تے ایہہ جی، اک دن صداقت بھائی نے مینوں سوال وی پچھیا سی، ارسلان بھائی، تسیں ڈاگز رکھے نیں، گھر دے اپنا کجھ کہندے نئیں ہیگے روٹی شوٹی بناؤن توں؟ تے میں کہیا نئیں، اوہناں نے کی کہنا؟ کہندے جس ڈاگز نوں اپنا گھروں خوش ہو کے روٹی پیندی ہووے نا، اوہ جانور لڑدا وی اے، صحت مند وی رہندا وا تے خوش وی رہندا آ۔ تے جیہنوں کہندا گھروں گالاں پے کے روٹیاں بندیاں نیں، اوہدی کی صحت ہونی اے۔ تے ایہہ چیز ویکھو جی، ایہدے وچ اوجھری اے، ٹھیک اے، ایہدے وچ اوجھری اے تے نال ایہدے ہیگا جی اپنا پھپھڑا، لنگز۔ ایہہ پھپھڑے دی بوٹی اے، ٹھیک اے۔ پہلاں چکن پائی دا سی، چکن میں بند کر دتا۔ کئیاں دوستاں نے مشورہ دتا کہ ارسلان بھائی، کتیاں دی ڈائٹ چوں چکن کڈھ دیو، ایہناں دی صحت وی ٹھیک ہو جائے گی تے ایہہ اپنا بچے شچے وی صحیح دین گے، کتیاں سون گیاں وی۔ چکن جیہڑا ہیگا وا، ایہناں دے ہارمونز نوں بہت پرابلم کردا وا۔ سستا کر کے تے اسیں کہندے کہ چکن پا لئیے، مگر اوہ فائدہ کوئی نئیں، نقصان دگنا ہیگا۔ اوہناں نوں سکیاں روٹیاں پا لو، ددھ پا لو، اوہ ٹھیک آ۔ ٹھیک اے، ایہہ لک وچ کدو ایڈ کیتے نیں اج پہلے دن۔ ہن گرمی آ گئی، ہن کدو چلیا کرن گے تے نال اپنا کدی کوئی ٹینڈے شینڈے، جو وی ٹھنڈیاں چیزاں ہونیاں نال۔ گاجراں گوجراں دا سیزن تے ختم ہو گیا جی، ٹھیک اے۔ باقی کوشش کراں گے نال لسی پا لئی دی اے، کوئی دہی شہی نال کچا ددھ پا دئی دا یا کچی لسی کر کے ددھ دی، اوہ وی تہانوں دکھاواں گا۔ صبح نوں زیادہ اوہی پائی دا، ددھ دی لسی کر کے نا۔ تے شام دے ٹائم فیر اپنا روٹیاں تے نال ایہہ سالن بنا کے مکس کری دا۔ اج مینوں ٹائم وی لگا تے نال اج کدو ایڈ کیتے سی پہلے دن۔ اگے تے اپنا کلا ایداں ہی پکا کے پا دئی دا آ۔ ایہنوں ہن بناواں گے، ایہدے وچ تھوڑی جیہی ہلدی پاواں گے، ٹھیک اے۔ ہلدی اینٹی سیپٹک ہوندی آ تے اوہدے نال ایہہ آ کہ اپنا نا جانور دے اندر کوئی انفیکشن وغیرہ ہووے، اوہ وی ٹھیک ہو جاندا وا۔ میرا خیال ساڈی اوہ کلونجی تے اوہ اجوائن اوہدی مک گئی کہ ہیگی، اوہ دیکھدا جا کے، اوہ وی ایڈ کری دی اے تاکہ ایہناں دا ہاضمہ وی ٹھیک رہوے۔ پئی اے بھلا کلونجی دی اجوائن؟ ہیں؟ اجوائن وی مک گئی؟ لو جی، ہن مینوں یاد نئیں رہیا تے میں بھج کے جا کے پھڑ لیاواں اجوائن وغیرہ تے فیر ایہنوں جدوں تیار کراں گے، ٹھیک اے، تے باقی فیر اپنا تہانوں دکھاواں گے فیر، ٹھیک اے۔ کیونکہ اج تے ہن فیر میں چلاں لین، اونی دیر تک بن جانا ہیگا وا، تے کل نوں تہانوں ساریاں چیزاں ایڈ کر کے تے نیکسٹ ویڈیو وچ دکھاواں گے، ٹھیک اے، کہ جو اسیں اپنے ڈاگز نوں خوراک دئی دی ہیگی اے۔ فیر جدوں سرو کراں گے تے تہانوں اوہ وی چیک کراواں گا فیر۔ I hope کہ اج دی ویڈیو تہانوں اچھی لگی ہوئے گی۔ اچھی لگی ہوئے تے لائک کر دیو، چینل سبسکرائب کر دیو، ٹھیک اے۔ اس ویڈیو زیادہ زیادہ شیئر کریو، کیونکہ ویڈیو دے وچ کھانا سپیشل میری بیگم بنا رہی اے۔ اوہنے کہیا کریڈٹ مینوں جانا چاہیدا وا، اپنا ناں نئیں لینا ہیگا کہ دو چمچے ہلا کے کہنا جی میں اپنا تیار کر رہیا ہیگا، ٹھیک اے۔ تے جنا جانور نوں خوش ہو کے تسیں بناؤ گے، پاؤ گے، اونا ہی اچھا صحت مند وی رہے گا، اونی اچھی اوہدی بریڈ وی ہوئے گی۔ تے میں وی دوستاں نوں ریکویسٹ ایہی کراں گا کہ دوستو ویرو، اپنے ڈاگز دی ڈائٹ دے وچوں، حقیقت والی گل آ، چکن کڈھ دیو۔ چکن تسیں 5 کلو وی اک ڈاگ نوں پاؤ گے نا، اوہدا کوئی فائدہ نئیں ہیگا۔ اسیں شروع توں ایہی گل سندے ہوندے سی، یار فلانا بندہ ڈاگز نوں اوجھری پاؤندا آ، اوجھری پاؤندے آ تے اوجھری سنی دا سیگا اسیں۔ اس کر کے پھپھڑے وغیرہ، ٹھیک اے، تے نال اپنا جیہڑا ہیگا وا اوجھری وغیرہ ایڈ کری دی آ ہن، جیہدے نال کہ اپنا نا صحیح ہوندا وا رزلٹ جیہڑا وا جانور دا۔ اسیں دیکھیا وی اے، بہتر ہو رہیا وا، جانوراں دیاں صحتاں وی ٹھیک ہو رہیاں ہیگیاں نیں تے کافی اگے نالوں جیہڑے کہ نا ماشاءاللہ بہتر ہو رہیا۔ صحت ولوں وی نظر آؤن لگ پیندا ہیگا وا تے بریڈ ولوں وی انشاءاللہ تعالیٰ اللہ خیر کرے بریڈنگ وی شروع ہو جائے گی۔ تے اسے نال اپنے ویر نوں فیر اجازت دیو۔ اج دی ویڈیو اچھی لگی ہووے، I hope تے تسیں انجوائے کیتا ہوئے گا، اچھی لگی ہوئے گی۔ جیہڑی وی گرمیاں نوں ڈائٹ دینی اے، گوشت گھٹ کرو اور صرف وڈا گوشت دیو، تھوڑا پا لو، ستھرا پا لو، جیویں پنجابی چ کہندے آ۔ تسیں اک ڈاگ رکھیا وا، تسیں 200 گرام جیہڑا ہیگا وا اوہدے وچ اپنا گوشت پا لوو، ٹھیک اے، تے ادھا کو کلو کدو پا لو۔ اک ڈاگ دا تیار کر کے ڈیلی دی اچھی خاصی ہوندی، ادھا کلو، کلو ڈائٹ بن جانی ہیگی۔ شام نوں یا صبح نوں، جس ٹائم تہانوں، صبح نوں تسیں کوئی دہی روٹی پا دیو، کوئی ددھ روٹی پا دیو، شام نوں تسیں جیہڑا ہیگا اوہنوں مکس کر دیو، ٹھیک اے۔ میں کی پا رہیا واں۔ میں مختلف چیزاں ایڈ کردا، مختلف دن دے لحاظ نال چینج کردا۔ ہن اج میں لے کے آیا سیگا، اوجھری سیگی 1 کلو اور نال 1 کلو پھپھرا سیگا، 2 کلو لے کے آیا سیگا تے نال تقریباً 3 کو کلو اسیں جیہڑے ہیگے کدو مکس کیتے آ۔ 6 کلو کدو لے کے آیا تے 3 کلو کل پاواں گے۔ جیہڑے منگل والا دن گزریا وا، منگل والے دن میں پایا جی ایہناں نوں اپنا 1 کلو پھپھرا سیگا تے 2 کلو مکس سیگا گوشت دے وچ، سری دا گوشت سیگا تے نال اپنا اوجھری سیگی۔ تے ایسے طرح مکس کر کر کے دن بہ دن کری دا۔ بدھ دا ہن میں ناغہ رکھیا کرنا، بدھ نوں صرف دہیں، ددھ تے روٹی بس۔ اوہدی اک وجہ ایہہ ہے کہ جانور نوں ریسٹ وی دینی چاہیدی اے، لگاتار ایہناں روٹین نال گوشت وی نہیں دینا چاہیدا۔ تے ایہدے نال نال تہانوں دکھاواں گا جا کے، ہن جدوں پاواں گے ویڈیو تے تہانوں اپنا ویڈیو وی دکھاواں گا۔ میں نال سیب دا مربہ وی ایس سال شروع کیتا وا، ٹھیک اے۔ سیب تے گاجر، گاجر تھوڑی پاؤندے آں زیادہ، سیب دا مربہ پائی دا آ، ایہدے نال جانور ٹھنڈے رہندے آ، صحت اچھی رہندی ہیگی آ۔ مین مقصد ایہہ اے کہ تسیں گرمیاں نوں جیہڑی ڈائٹ دینی، جانور نوں ٹھنڈا رکھنا وا، ٹھیک آ۔ وزن اوہدا اینا نہ ودھے، مگر اوہ ٹھنڈا رہوے تے صحت مند رہوے، کیونکہ وزن تے جانوراں دا فیر سردیاں نوں ای ودھدا وا۔ I hope کہ ویڈیو انجوائے کیتی ہووے گی۔ سب توں پہلے ریکویسٹ، جیہڑے کوئی دوست نویں نیں، چینل سبسکرائب کر دیو، لائک، شیئر، کمنٹس۔ اجازت دیو، اللہ حافظ۔